کان نبیا وآدم بین الماء والطین نبی الحرمین امام القبلتین وسیلتنا فی الدارین مولانا و مولا الثقلین جد الحسن والحسین عظیم الرجال دافع البلاء بإذن اللہ خاتم الانبیاء محمد المصطفى وعلى آلہ الطیبین وصحابہ الطاہرین سبحان اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا سبحان اللہ وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا آمنت باللہ وصدق اللہ خالقنا الکریم وبلغنا رسول نبی کریم امین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والمطمئنین والموقنین والآمنین والحمد للہ رب العالمین سبحان اللہ گجھڑے راز احمد دی گجھڑے راز احمد دی کہیں کو کل نہ پئی اج تئی سائے بھول بھول تے گئے رول رول حقیقت ہاتھ نہ آئی اج تئی میرے پاک نبی دا سب تو بڑا ہمراز ابو بکر صدیق تمام صحابہ کرام کا عقیدہ بھی ہے کہ جتنے نبی دی کہا راز ابو بکر صدیق کو انبیاء کہیں وہی ابو بکر صدیق کو مٹھے مدنی فرمایا اے ابو بکر میری حقیقت سوائے میرے رب دے بھی جان ای واسطے اساہدے ہیں ای گجھڑے راز احمد دی کہیں کو کل نہ پئی اج تائیں تے سائے بھول بھول تے گئے رول رول حقیقت ہاتھ نہ آئی اج تائیں فقط بشری دا حصولا جویں قرآن تے چولا متا اکھ وچ پوی پھولا پٹا پڑوال کیا پوچھ دئی محمد مصطفیٰ راز خدا دی گال کیا پوچھ دئی اتھا مخلوق وچ وسدے اتھا رب نال کیا پوچھ دئی اتھا خود عبد سلوے دے اتھا خود عبد سلوے دے اتھا رب نال ملوے دے اتھا خود عبد سلوے دے جگہ اتھا آئے نا آدھے آنکھو عبد ہوں اتھا عبد سلوے دے تے والے جگہ گے رب دی بارگاہ دے وچ رب دی بارگاہ وچ مٹھا مدنی فرمے دے جڑا پکے جو نال ٹریا ہا او جبریل کھڑ گئے قرآن بھی کھڑ گئے رب بھی کھڑ گئے تے بعد اکھاں ہیں انوار و تجلیات فرمے دے رب نے سج مارے ادنو منی محبوب میرے قریب اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ بات میں جو قدم چاہتا ہے میں جنا سدرا تو پار قدم چاہتا ہے ایک قدم وچ فاصلہ کتنا طے کیتے بھی فرمائے نے مکے تو گھن کے سدرۃ المنتہا تک جتنا سفر کیتے بھی اے کہا قرآن دے ہوتے تے جنا اپنا قدم چاہتے میں ایک قدم وچ سفر پے سبحان فرمائے نے 70,000 سال رب نے مارے تے میں سفر طے کیتا ہے تے بل کتنا قریب تھے ہن رب دا قرآن کہا ہے فقان قاب قوسین محب تے محبوب وہ خالق تے مخلوق وہ معبود تے اب کتنے قریب تھے
تو کمانا ہن اللہ دے محبوب دا ہن رلن دا انداز جڑا رب نے قرآن وچ بیان کیتا ہے ہن سمجھن دی گل ہے حقیقت دا رب جاندا ہے یا او دا محبوب جاندا ہے جے قرآن نازل کیتا ہے یا او کو پتہ ہے یا جے دے اوتے نازل تھے او کو پتہ ہے اساں اپنی استطاعت مطابق گھر بیٹھے کرے دے ہیں جو کیا فرمائے نے فقال قاب قوسین جی میں تو کمانا رلی ہر مفسر نے اپنا معنی کیتا ہے جدا جو یار محب آپس وچ مل دے بازو کھلے دے واہ واہ ایویں مل دیو نا جدا بازو کھلے دے کمان بن گئی انہوں او کھلے دے تو کمانا رل گئی ہے محب تے محبوب ملے فرمایا بس ایویں ہے جی میں تو کمانا رل گئی ایک معنی کا یہ بھی حق ہے یہ اصل رب جان دے رب کا جسم کو پاک ہے پر یہ حقیقت بنجن والا جان دے سجاون والا جان دے انسانی عقل تک کم کرے دی بھی نہیں تو میں تو کو مثال دے کی میں ملے ہیں کیا انداز ہا نہ کوئی طریقہ ہا نہ کہیں پتہ ہے بت دوجا معنی کی تنے عرب کا دستور ہا جدا دو قبیلے دے سردار آپس وچ کرے نہ سنو آپس وچ کرے نا اج دو ہاسے اج ہک تھی دے پے اعلان کیویں تھیندا ہا سپیکر تو ہے نہ کونا اخبار تو ہے نہ کونا ٹی وی ہا کوئی نہ جو خبر نشر تھی وے ہا تو کیا کریں گے وہ دو ہیں قبیلے کے سردار اپنی اپنی کمان منگیں گے وہ دو ہیں کمانا کو کریں گے اکٹھا تو ہے رلامن ہاچا وچ تیر رکھ دین ہک کمانا نو تیر ہک تے بلاو تیر اڑاویں ہا اے تیر دا نشان دسائدا ہا اے تو کمانا جو ہک تیر ویندا پے ایندا معنی اے ہا جیڑا انہاں دا ہے او ساڈا جیڑی انہاں نال جاری ساری جاری جنہاں دی انہاں دی دشمنی ساری دشمنی جیڑا انہاں دا ہے ساڈا ہے جیڑا انہاں دا نہیں او ساڈا نہیں تو بس رب اعلان کر دتے لوگو بس جیڑا میرے یار دا ہے او میرا ہے جیڑا ایندا کوئی نہیں او میں نہیں کوئی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری رب فرمایا جنہاں ہر سمجھ آوی یا نہ آوی اور رب نے قرآن وچ سمجھا دیتا ہے جدا جنگ دے موقع تے میٹھے مدنی نے ایویں سنگریزاں دا مٹھ بھرے واہ تے کافراں دی فوج تے مارے سبحان اللہ سبحان اللہ جنگ بدر وچ مارے تے جے کو لگا نا او فنار تھی کہ مر گیا جن جنگ وچ قتل ہو گیا کنکر مارے نبی واہ ہن رب کیا فرمائے رب کیا فرمائے ہن انسانی عقل ہن ترجمہ کر کے میں سنوائے نا تے رب نے فرمایا وما رمائتا اے میرا محبوب تائے کنکر نہیں مارے تائے کنکر نہیں مارے وما رمائتا تائے نہیں مارے اس رمائتا جیب لے تائے مارے سبحان اللہ تو ایدہ معنی ہن کیا ہو سی ایدہ معنی مطلب کیا ہو سی تائے کنکر نہیں مارے جیب لے تائے مارے کیا مفہوم ہے انسانی عقل انسانی فہم تا انسانی علم بڑے بڑے مفسرین زور لا تھکے نہیں پتہ لگا ولیکن اللہ رما ایک کنکر نہیں مارے اللہ مارے سبحان اللہ واہ سوچن دی گل اپنے دے دیکھنے 313 صحابی دے دیکھنے 1000 کافر دے دا کھڑے کنکر نبی مارے پتھر نبی مارے پر رب کہتا ہے ولیکن اللہ رما ایک کنکر نہیں مارے اللہ مارے کیا سو اللہ ہے آہا اللہ جے خدا آکھا نہیں ٹھاندا خدا آکھا نہیں ٹھاندا تے جدا آکھا نے دل ساندا تے بھرا آکھا نکھ رہندا کیا فرمائے سمجھن دی کہا لے وہ خدا آنکھا نہیں ٹھاندا بس وہ آتا ہے جیلے تائے مارے تائے نہیں مارے اللہ مارے کیا مطلب بس شیخ رومی دا اپنا انداز اگر صوفیہ دا انداز اپنا ہو دے مولوی دا انداز اپنا ہو دے وہ چونکہ صوفی ہیں انہوں دا انداز اپنے سمجھا مردہ اور میں دے بندہ شیشے دے کو کھڑا ہو شیشے دے کو کھڑا ہو جب دید ہوئے لوگ اندھی شیشے سے ٹکڑے دے بیٹھو جب بندہ کھڑا ہوئے پرلے پاس وہی شیشے سے سیدھا کھڑے دیکھنا لے دے بیٹھے کہ او انہیں مارے وہ شیشے اللہ دکھائے سی
شیشہ دیکھتا ہے نا بپا تل دی شیشے جو بندہ ہے وہ شیشہ مرے دا فرمایا نہ ہن مارا نہ لا او ہے شیشے نہیں ماری شیشہ دکھائیں دا کھڑے یہ واسطے فرمایا میٹھے مدنی نے انا میرا تو جمال الحق میں اللہ کے جمال دا آئینہ ہاں بس دیکھتے میں کو کھڑے ہو سنانو سبحان اللہ واہ جو شیشے والے مارے کہ شیشے والا نہیں مرے نہ کھڑا تسا شیشے وچ کئی کو دیکھتے بیٹھے ہو تسا دیکھتے بیٹھے ہو جمال محمدی کو فرمایا ایک جمال محمدی ہے حقیقت سمجھو ایشو جمال اللہ ہے اللہ کا جمال ہے سبحان سبحان یہ واسطے فرمایا تسا جو ہی مارے رب ادنا ہی نہیں ماریا جبال فرمایا جیلے محبوب الوائدہ بیٹھے تو رب فرمائے دے وما جنتے کو انی الہوا تسا کیا سمجھ دو میرا محبوب بیٹھا الوائدہ آہا اے ہی الوائدہ بیٹھا ان ہوا الا وحی یوحا الوائدہ مائہا زبان مصطفیٰ دی سبحان اللہ واہ زبان مصطفیٰ ہوتی ہے ان سمجھ زبان مصطفیٰ کا کمال کیا ہے کہ جتو رب الوائدہ بیٹھا کہ رب نے اگر الوامر کا کوئی بہانہ بنائے تو وہ زبان مصطفیٰ ہے وہ زبان مصطفیٰ ہے بلی تھے ایک گال زبان مصطفیٰ دی گال آ گئی ہے ایک بھی یہ مسئلہ سمجھائی بنا تے بڑا انداز تھا محدثین نے اوکھا لکھے لیکن میں سوکے انداز نہ تے کو سمجھائی نہ زبان مصطفیٰ کی ترائے کلام نکلتے سبحان اللہ کتنے کلام ترائے کلام زبان مصطفیٰ قرآن نبی کی زبان بے شک قرآن نبی دی زبان حدیث نبی دی زبان اور قرآن کیا ہے کہ حدیث کیا ہے واہ عام اندازی سمجھاؤں کلام اللہ کا ہوگی حکم اللہ کا ہوگی الفاظ اللہ کے ہوں زبان مصطفیٰ جو ہوئے اوپر قرآن سبحان اللہ سبحان اللہ سمجھ آئیے نا سبحان اللہ سمجھ آنی پئیے اگر کمائی دی زبانی جو نکلے تو قرآن نہ ہو قرآن ہو ہے حکم اللہ دا الفاظ اللہ دے زبان مصطفیٰ کو چون کے نکلے وہ ہو سی قرآن بل دوسری چیز حکم نبی دا الفاظ نبی دے زبان مصطفیٰ جو جاری تھی میں وہ دا نہ ہے حدیث یاد رکھے قرآن حدیث نہیں بن سکتا حدیث قرآن نہیں بن سکتی وہ اللہ کا کلام ہے یہ نبی کا کلام ہے یہ دو ہے جدا ہے کہ رب فرمایا محبوبہ میں تے کو جدا نہیں کرنا چاہتا یہ دو کلام کا جدا ہو گئے ایک تریجا کلام پڑھے دے ہیں کہ تیرا حصہ ہی ہوئے میرا سبحان لوگ کہتے ہیں میرے کو جدا کرے سے میں جدا نہیں کرنا چاہتا ایک تریجا کلام کیڑا ہے حکم اللہ کا الفاظ نبی دے سبحان اللہ حکم اللہ دا الفاظ نبی دے زبان مصطفیٰ وچ جاری ہوئے وہ اگر حدیث قدسی وہ اگر حدیث قدسی ای واسطے حدیث دا لفظ لسائیں دے اے نبی دا حصہ ہے قدسی دا لفظ لسائیں دے وہ قدوس دا حصہ بھی ہے بس اے سانجھا کلام ہے ان گال بیٹھا کرے دا ہمیں کہ بس ادنا سے اتھا خود عبد صدوے اتھا رب نال ملوے رب نے کیویں ملائے بس فرمائے سی ان الذين يبايعونك انما يبايعون الله محبوبہ جنہ صحابہ نے پہلے ہاتھ رکھ کے بیعت کی تھی سبحان اللہ پہلے ہاتھ رکھ کے بیعت کی واہ ہاتھ نبی دا صحابہ دے ہاتھ اپنے دیکھتے بیٹھے آئے بھی دیکھتے بیٹھے ان الذين يبايعونك بس جنہ لوگ پہلے ہاتھ بیعت کی تھی يبايعون الله اللہ دے ہاتھ بیعت کی تھی سبحان اللہ ہاتھ نبی دا ہے اپنے بغیر لہتے بیٹھے انسانی عقل جواب لے رہی ہے کہ وہ اصل کیا ہے حقیقت کیا ہے بس حقیقت کیا ہے رب نے کو فرمایا ہے ید اللہ فوق ایدیہم انہاں دے ہاتھ اللہ دا ہاتھ انہاں دے ہاتھ ہن وقت سمجھا ہاتھ نبی دا ہاتھ نبی دا جڑا صحابہ بیعت بیٹھے کرے ہیں ہاتھ تے نبی دا رب دے جو گڈا ہے فوق ایدیہم صحابہ دے ہاتھ اللہ دا ہاتھ یا نبی اللہ نبی کو اللہ منے سے ایمان تو خالی ہے بس مننا پوسی ظاہرن ہاتھ نبی دا حقیقتاً ہاتھ اللہ دا سبحان اللہ
سبحان یہ نقطہ ہی نہیں آئے تھی ہن ذرا غور کریں دیکھو مولوی سمجھن نہ دے سی بس محبت دے نال واسے تے کو وقت سمجھ آ سی اللہ نے اپنے محبوب نال محبت کتنی کیتی ہے پہلے بارے تے اتنا آگے سی اوے بندہ چنگا ہے یا ماڑا ہے چنگائی کرے برائی کرے تیری مرضی پر میں رب وحدہ توڑی جو ماڑا ہے میری 70 ماں اتنا پیار نہ کرے سی جتنا میں رب پیار کرے پہلے نال دا اتنا پیار ہے تے سوچی محبوب نال کتنا پیار ہے یہ بھی اندازہ لئی تیرے نال تو بھاویں زانی ہے شرابی ہے چور ہے کچکا ہے بدماش ہے چیچھاوی ہے رب فرمیٹ ہے اور میں تیرے نال اتنا پیار کرے گا ہیچ ماں کیا 70 ماں کٹھی کر میرے پیار دے برابر نہیں ہو سکتی ایک عقیدے نال ہے محبوب نال کتنا پیار سوچ سکتا ہے میں نہ سوچیا کر بس میں تے نبی برابر نبی بڑا پھرا تے میں چھوٹا ایمان تو خالی تھی ویسے نبی کہوں دا چودھری تے میں انہیں رعایا ہاں ایمان تو خالی ہو ویسے سوچ رب کا اپنے محبوب پیارا کتنا ہے اللہ سبحان اللہ فرمائے سی یہ حق میرا حق ہے اللہ دا حق ہے جد اللہ ہے اللہ دا حق ہے اور نبی دا حق اللہ دا حق بے شک نبی دا حق اللہ دا حق اور اللہ دے حق دی شان سن سبحان اللہ سبحان اللہ دے حق دی شان تے مقام آپ کو نہیں بھی آدھا قرآن پڑھ سنائے گا قرآن کو پڑھ سورۃ ملک دی پہلی آیت سورۃ ملک دی پہلی آیت من ولا ولا پڑھے ایک بار نہیں 10 دفعہ پڑھے رب فرمائے تبارک الذی بیادہ الملک والذی ذات جے ہاتھ وچ ساری کائنات ہے سبحان اللہ جے ہاتھ وچ ساری کائنات ہے ان عقیدہ رکھ اللہ دے ہاتھ وچ ساری کائنات ہے رب دے نبی دا ہاتھ میرا ہاتھ سبحان اللہ واہ تو ایتا کو ملا آپس تو ایتا کو ملا آپس ایک پاسو آتا ہے میرے ہاتھ وچ ساری کائنات دا کیڑا ذرہ جڑا اللہ دے ہاتھ وچ باہر دعویٰ کر مشرق چے مغرب چے شمالی چے جنوب چے کیڑے ملک دا کیڑا درخت ہے کیڑا بندہ ہے کیڑا جانور ہے کیڑا پہاڑ ہے کیڑا ذرہ ہے کیڑا اللہ دے ہاتھ وچ باہر ہے جڑا اللہ دے ہاتھ وچ ہے تو رب فرمائے دے میرے نبی دا ہاتھ میں اللہ دا ہاتھ ہے سبحان اللہ این واسطے پیچھے مننا پوسی جی میں میرے امام آکھے میں تو مالک ہی کہوں گا میں تو مالک ہی کہوں گا کہ وہ مالک کے حبیب یعنی محبوب محب میں نہیں میرا تیرا اتھا میرے تیرے علی گال ہوں دیئے شریک جڑا بننا بڑھیں گے ایک پاسا میدہ ایک پاسا میدہ اے مکان تیرا اے مکان میدہ ایک گال ہوں دیئے شریک میں جڑا محبوب ہوں دے نا محبوب نال بڑھ نہیں ہوں دی بس جیڑی شاہ میدی یہ ہوتا ہے نعرہ تکبیر نعرہ رسال نعرہ خلاف نعرہ حیدری سبحان اللہ ایواز نے فرمایا بس محبوب دا حق میرا حق ہے کہ میرے حق ساری کائنات ہے تو فرمایا کلمہ پڑھن والے قرآن کو پڑھن والے عقیدہ رکھ ساری کائنات میں اپنے محبوب کے ہاتھ چلے اللہ سبحان اللہ وال فرمایا میں یوتے الرسول جڑا ہی رسول دی اطاعت کرے سی فقط آتا اللہ بس اللہ دی اطاعت کی تھی اطاعت تھی دی پئی مخلوق دی خالق دے میری اطاعت ہے میں یوتے الرسول جڑا اطاعت کرے سی بس غور کرے مسئلہ علمی ہے واہ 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 میں یوتے سیغہ مضارع دا مضارع وچ دو زمانے زمانہ حال تے زمانہ مستقبل ہن دسا زمانہ مستقبل دی انتہا کے تاکہ کئی کتاب جو پڑھ کے دسا زمانہ مستقبل دی انتہا کے تاکہ فرمایا ہن سمجھ ون بس جیڑا اج بھی ہے تے بھاویں کل آسی اطاعت میرے رسول دی کرے سی ہن قیامت آ سکتی ہے میرے نبی دے بعد نبی نہیں آ سکتا اللہ سبحان اللہ واہ واہ کیا بات عقیدہ رکھے سارے نبی تو بعد قیامت آ سکتی ہے یا نبی نہیں آ سکتا فرمایا میں جو رسول جڑا ہی رسول دی اطاعت کرے سی اطاعت بندے دی کرے خالق آ کے میری اطاعت اللہ اللہ سبحان خالق آ کے میری اطاعت ہے مولا اے بندہ تو خالق اے مخلوق تو معبود اے اب فرمایا جو تو کو پتہ نہیں جو تو کو پتہ نہیں پے ہوئے عبد ناقص عبد کامل جو ہے
عبد کامل جو ہے یہ عبد عتیق یہ عبد معزون یہ عبد معزون عبد معزون صرف میرا نبی ہی ہے جن کو رب ذوالجلال نے سارے اذن عطا فرمائے بس جو کرے چا جی میں کرے چا رب کرے ہی نہیں آکھا محبوب کیا اللہ سبحان اللہ جو کرے چا جی میں کرے چا سمجھ آئے چاہے تو رب کی شریعت ترمیم کر دے گے میرے نبی کو اختیار ہے میرے نبی کو اختیار ہے آپ کو علمائدہ ہی نہیں دنیا کو دکھاؤں ہے لوگوں جیڑا محبوب میں تو حق کو عطا کیتا ہے نا ادھا مقام کیا ہے انہیں ہک جھلکی دے کے کہا لکھا ٹوریدہ پیا کیونکہ دال کی دی بیٹھے سے وہ واقعہ میراج آلی رب دی بارگاہ بھی رب دی بارگاہ جن کو گال ہی تے کو سنوام گے نا سبحان یار اتھا جو گے اتھا رب نال کیڑی ہاں کوئی تا جہل کرنی ہے نا ان کی توجہ رکھ سے تو حضرت تھا نبی دا اختیار اللہ مولا علی میرا پیر علی ارادہ کیتس تو جھی شادی دا ارادہ کیتس تو جھی شادی دا جے علی جیڑا ارادہ کیتا ہے وہ حق ہے علی جو سوچے حق ہے علی غلط نہیں سوچے علی دا فیصلہ غلط نہیں علی تو جھی شادی کرے دا اس واسطے اللہ اجازت دیتی بیٹھے اللہ اجازت رب جو فرمائی بیٹھے فن کے ہوں ما تابا لکم من النساء مسنا و سلاسا و ربا میں ہر مسلمان کلمہ گو کو اجازت دینا شادی کرنا چاہوے تو نل چکر ترائے نل چکر چار نل اجازت ہے ہر مسلمان کو اجازت ہے علی دوجہ نکاح پیا کریں رشتہ تائے تھی بس شادی تھیوان آلی ہے سیدہ کو پتہ لگی علی دوجی شادی کریں علی آئیے ابے کو بابا علی دوجی شادی کیا کریں اتنے کو میں کو پتہ سیدہ کو پتہ کوئی نہ جو اللہ اجازت نہیں بیٹھے علی نحق نہیں کریں علی جو کریں دے حق کریں علی دا کیڑا فیصلہ جرا غلط ہے علی دا ہر فیصلہ حق ہے علی شادی کریں دا پھر آئی ابے کول بیٹھے جی میں سمجھا لوگاں نے مولویاں نے آکے نبی ہوں دے ڈاکیا بس اللہ دا پیغام دے مڑے لذا ڈاکی کو اختیار ہے خط کی ترمیم کرے چاہے پہندی بارہ دھکیا ویسے آندھی پہ یہ سمجھ جے نبی ڈاکیا ہوئے ہاں تو سیدہ کیا کرنا رہی ہے آکھیا جو قرآن ہی چاہ کے بس چپ کھیت مک گئی اللہ اجازت دیتی بیٹھا میں کونا میرا بابا کیا ہے کوئی تو اللہ دا محتاج یہ لوگ آ دینا کوئی اللہ دا محتاج یقیناً کون ہے جڑا اللہ دا محتاج نہیں کیڑا ہے جڑا اللہ دا محتاج نہیں پر ہن رکھیں تو برابر سمجھی بیٹھے شریعت سارے دے حقوق برابر ہیں پیو تے پتر دے حقوق برابر کوئی نہیں بھیڑ تے بھرا دے حقوق برابر کوئی نہیں زال تے ماں دے حقوق برابر کوئی نہیں تو نبی دی برابری ودا کرے سمجھ آندی پئی ہے تو اجے پتراں دے برابر فیصلہ نہیں کر سکدا نبی دے نال برابری ودا کرے دے عقل کر کلمہ پڑھی تے کلمے دی لاج رکھ سیدہ آئی بیٹھی ہے کیا سوچ کے آئی بیٹھی ہے ذرا دسیں ہاں کیا سوچ کے آئی بیٹھی ہے نبی دی بارگاہ وچ یہ کوئی پاکستان دی عدالت ہے جو لوڑ ماجنا سی آہا اتھا انصاف نہ تھی سی تا کتھا تھی اتھا انصاف نہ تھی سی تا بیا کتھا تھی آئی بیٹھی ہے تے پتہ ہی ہے اتھا تھی بڑا انصاف ہے تے انصاف کیویں تھی سی قرآن دے مطابق تھی سی قرآن تو بڑی کوئی کتاب ہے جلے قرآن دا فیصلہ آیا کھڑے جلے قرآن دا فیصلہ آیا کھڑے تے سیدہ وقت مقدمہ درج کیوں کرے تو سوچنا تھا پوسی قرآن جو فیصلہ ہی آیا کھڑے آندھی پہ یہ سمجھ نہیں آندھی پہ جلے تے کوئی پتہ ہوئے قانون کیا ہے قانون کو جان نہیں ہوئے تے بلا جج کو مان کھڑے تے جج آکسینا قانون کو نہیں بھی پڑھے تیرا مقدمہ بڑھتا ہی نہیں تیرا مقدمہ بڑھتا ہی نہیں عدالت گھندی بھی نہیں جا اپنا کام کر ہن آئی بیٹھی ہے سیدہ بابا علی دوجھا نکاح پیا کریں دے ہن اختیارات مصطفیٰ کو سمجھ تو اپنی اماں کو آنکھ دے کر تیرے پیو کو ہٹ کے جا یہ جرت قرآن دے خلاف کرے چاہ یہ گھرانہ نبی دا یہ تھا شک سے ایمان تو خالی ہے
सैयद अर्ज करें दिए अली दूजा निकाह करें दे बेटा तू क्या चाहता है तू क्या चाहनी नबी ये क्यों नहीं आके कुरान च आगे अल्लाह इजाजत देती बैठे मैं कौन कदे सोच तो सही कदे ही सोच तो सही कि नबी ये क्यों नहीं आखा थी तू बेटा जले अल्लाह आखी बैठे अल्लाह इजाजत देती बैठे मैं कौन रोकण वाला नबी पूछे पुत्र चाहती क्या अल्लाह बाबा जे तक माया अली बिया निकाह न करे अली बिया निकाह नसीजो चाहे फरमाया कोई मसला ही कोई नहीं कोई मसला ही कोई नहीं मिंबर पे मेरा नबी आ गया तो फरमाया सहाबा सुनो मेरा ऐलान जी फरमाया जब तक मेरी बेटी फातिमा जिंदा है जब तक मेरी बेटी फातिमा जिंदा है अली दूजा निकाह नहीं कर सकता अली दूजा निकाह नहीं कर सकता और कई सहाबी उठी के नहीं आख्या कई सहाबी उठी के नहीं आख्या कुरान देख ला तू चंगा नबी है ये राबदा नबी ये कुरान है जेड़ा कुरान साको पढ़ाई वो कुरान का लिखा करे फन के हु माता बालकुम मिनन निसाए मसना व सुलासा व रुबा अल्लाह इजाजत दे दे नबी तू की में इजाजत दे दे नारे तकबीर नारे रिसाल नारे खिलाफत नारे हैदरी सहाबा क्यों नहीं बोले चलो अली तो बोल कोवे हां अली तो आंखें आचा सही हां मैं अल्लाह इजाजत देती है अल्लाह इजाजत देती है तू सब की में रोकना ले तू सब केड़े कानून मुताबिक मैं गुरु कहंदे पयो तू कुरान दी नवी आयत आ गई है या है तो मैं को दिखा जो कुरान दी कहीं आयत नीचे अली ओनू झनिका नहीं कर सकदा तो बात दिखा अल्लाह लिखा है हुक्म अल्लाह दा है हुक्म अल्लाह दा है अल्लाह दे हुक्म में तरमीम कौन कर सकदा है इस होंदे को दसने में कायनात दी वाहिद जात है साडे नबी दी अगर अल्लाह दे कानून च तरमीम करे तो कर देना हां नारे तकबीर नारे रिसाल क्या समझ आएगी मकाम मुस्तफा को समझ मकाम मुस्तफा को समझ मकाम मुस्तफा क्या है मकाम मुस्तफा को मैं आदा होना लोग नबी दे इल्म दे मकाम को तुलेंदे बैठे होंदे कल रात एक जगह खिताब बैठा करेंदा हमें तो मैं आखे भाई एक कंडे तो हर बंदे सुनारा ही कंडा लाई बैठे ना ते सुनारा दावा करे मैं गन्ने दा ट्रक तो अपने कंडे ते तोड़ देना तोड़ के नहीं तोड़ गिनसी एक नौजवान बैठा वहां के तरकड़ी त्रुटी वैसी तरकड़ी त्रुटी वैसी जरा फिक्र आके ना ठीक सरे के बैठा वहां के जे सुनारा आके मैं गन्ने दा ट्रक तोड़ लेना उनकी तरकड़ी तो मैं मौली को आदा मौली नबी दा इल्म ना तोलिया कर नबी दे इख्तियारात ना तोले कर तेरी तरकड़ी भी समझ आई ना सही तेरी तरकड़ी भी त्रुटी वैसी मकाम नबूवत तू के समझे अल्लाह ने साको केड़ा नबी अता फरमाए न तेरी अकल बन सकती है न तेरा शऊर हो तक बन सकता सुभान अली भी चुप पे भाई चुप पे क्यों कुरान तो पढ़ते खड़े हैं उनको पता है एक बा अख्तियार नबी है अल्लाह ने ही नबी को अख्तियार लिखा है जीवे चाहे फैसला कर रहे सुभान जीवे चाहे फैसला कर दे तेरी अकल चावी ना आवी चुप करके मनना तेरा कम है बारगाह नबूवत चूओ चिरा नहीं करनी चूओ चिरा नहीं करनी जब चू चिरा करे से ईमान तो खाली ईमान तो खाली है अख्तियारात मुस्तफा की भाई हदीस सुनाई थी वाह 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 सुभान बुखारी शरीफ की हदीस सुभान सहाबी आया बैठे रोजा भन के मशहूर हदीस रोजा भन बैठे रोजा तोड़ बैठे तुम्हें कोई पता है रोजा भनीज मने तो हुक्म क्या है क्या सहाबी को पता कोई ना जो रोजा त्रुट मैदा तक क्या होता है किफारा क्या है आज तो मैं सहाबा क्या उन्होंने गुलामा दे कदमा दी खाक दे बराबर ही कोई ना आज तक को मैं को पता है सहाबी को पता कोई ना जेले तक मसले दा घर पता है मौलवी को पूछण दी लोड़ क्या ओ कुछ जरा तक मसला नहीं आदा जेले सहाबी को पता है बारगाह नबूवत दी जाया बैठे आका रोजा भन बैठा ओए फरमाया कुरान की आया नहीं खड़ा अल्लाह अल्लाह गुलाम आजाद करो अल्लाह गुलाम आजाद करो अब गरीब बंदा
نہ میرے غلام ان کو آزاد کرا نہ پیسہ ہے جو خرید کر کے آزاد کروں کہیں نہیں اچھا وقت 60 روزہ چا رکھ 60 روزہ چا رکھ تو حجیتا ہنا ہوا کہ ہیک بھن بیٹھا 60 رکھ ہیک تھوڑ بیٹھا ہونا سے 60 رکھ نہیں رکھی گا اچھا بس 60 مسکین کو کھانا کھوا 60 مسکین کو کھانا کھوا سیاں پالاں دا ٹکر بندا نہیں 60 مسکین کو تو بابا پالاں دا ٹکر نہیں بندا 60 مسکین کو کھانا کی تو کھوا کیا بن فرمایا چپائی تھی قرآن کی جو کچھ ہے دنیا دا کوئی مفتی آ چوتھی گال لکھے گا چوتھی گال کہیں بڑے مفتی کو جرات ہے کہیں کو طاقت ہے روزہ بھنن دا کفارہ انہاں تریاں تو کوئی چوتھی گال لکھ دکھاوے تے نبی جلے دس دیتے صحابی معذرت کیتی ہے تریے کم نہیں دی دے شریعت دا منکر تھی گیا کس واسطے آدھا میں کنی نہیں تھی دے صحابی کو پتہ ہے او نبی رب دے قانون ترمیم کرے کر جدا رب اختیار دیتے تو فائدہ کیوں نہ چاہوں جیلے سارے نبی کو رب اختیار دیتے تو بات فائدہ کیوں نہ چاہوں سیاں میرے کو تریے کم نہیں تھی دے کہ نبی ہوئی یا بے اختیار جنہیں تو ودا سمجھیے تو بات آنکھیں نا میں دیکھو میں اللہ دا حکم سنا دیتے اللہ دا حکم سنا دیتے فرید بھی تو عمل چا کر جے نہیں تو بات بن میرے پر بئی گال ہوئی نبی آکے چھپائے تھے اللہ سمجھ گئے یہ کیا چاہتا ہے سمجھ گئے کیا چاہتا ہے جیرے اللہ دے حکمن وہ جب کیا تو معذرت میں کنو نہیں تھی دی نہ غلام آزاد کر سکتا نہ 60 روزہ رکھ سکتا نہ 60 مسکین کو کھانا کھوا سکتا اہن حکم اللہ دے ان دے وچ ترمیم نہیں ہو سکتی پر صحابی تریاں تو معذرت نہیں کر سکتا اچھا کہ بہن ایک بندہ ہے جدا کھجورا دا باغ جب صحابہ دی عادت ہے جہاں باغ ہیں سبزیاں ہیں پھل ہیں فروٹ ہیں جو بھی ہے جہاں پہلی لاوے وہ پہلی چیز سرکار دی بارگاہ پیش کرے اور یہ پتہ نہیں کس واسطے نبی دا ٹیکس نہیں میں جہاں دی پہلی کچھ لاوے بار میں قرآن میں نہیں نبی آکھیا ہاں ہاں جو عقیدہ جن تو سنی بدل تھے اگر پیرا فقیرہ علماء کو نظرانے کیوں دیں دے اللہ سارے رزق کی برکت پیسے ایشو عقیدہ صحابہ دا وہ کھجوراں دا ٹوکرا کنے سیاں باغ لتھے اے پہلا ٹوکرا جناب دی بارگاہ وچ کھنایا قبول فرماوو چا دعا فرماوو چا اللہ میری کھجوراں کو برکت پیسے سبحان تے برکت ہوندی ہے تے برکت ہوندی ہے کھجوراں دا ٹوکرا قبول فرمائے نے تے فرمائے نے او روزہ کرونا اللہ ہاں کتے ہائے ہائے یا رسول اللہ اچھا آئی دیا کہ چاہ کھجوروں دا ٹوکرا پنج مدینے دے غریباں چ برتا دے تیرا کفارہ ادا وہ ٹوکرا چاہ کے کھڑا ہے مسیح دے در تے کھڑا ہے اوئے بھئی تیرا فیصلہ کر دیتے کھجورا آپ کو دتیاں سے کھجورا آپ کو دتیاں سے پنج برتا چاہ تیرے روزے دا کفارہ ادا ہے عرض کریں دے آقا میں چشم تصور نہ لٹھا مدینے میرے کو زیادہ غریبی کوئی میرے کو زیادہ غریبی کوئی اچھا آپ نے منوا بانج آپ نے بالا کو کھوا چاہتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری واہ واہ اچھا چلو استی صاحب نال بیعت سیندے پہ چلو یہ بھی گال سنائی جو اللہ دے حکام میں جو تبدیلی ہے کہ سائیں دے بیٹھے ہیں نبی کو اختیار یہ ایک آگے صاحب صحیح میں اسلام قبول کرے نا میں تیرا کلمہ پڑھتا کہ جی ٹھیک ہے میں یہ واسطے تا آیا کلمہ پڑھاون تا آیا تو کو جہنم وچ بچاون تا آیا دوزخ تو بچا کے جنت وچ داخل کرن تا آیا اچھا ایک گال ہے میری شرط جی اے مسلمان پڑھ دین 5 نمازاں میں ترائے پڑھتا میں ترائے پڑھتا ہوئے فرین تب جو مسلمان کرو چاہتا مٹھے مدنی فرمائے جینا رب اختیار دیتے کدہ استعمال کرے اگر میری اختیارات نہ تو جنت جو میں نے تو میں کو بھی کیا چاہیے میں کو بھی کیا چاہیے چل جا پائے 5% تو ترائے پڑھی
میں 5% دوں ترائے پڑھی ترائے پڑھیا کر پر رب اے نہیں آکھے محبوبہ میں 5 فرض کی تھی تو ترائے بیٹھا پڑھوائیں دے ہاں اس واسطے رب نے بھی اعتراض نہیں کیتا صحابہ نے اعتراض نہیں کیتا اعتراض کرے تو آج تو مولوی کرے نہ اللہ کی نہ صحابہ نے یہ اختیارات مصطفیٰ ہے سبحان یہ اختیارات مصطفیٰ ہے والبئی کا حل میں کجاد آگا مٹھے مدنی مدینے دے باروں کھڑے ہیں ایک عرابی ویدہ پیا گھوڑا ودا بیچے دا آپ کو گھوڑا پسند آ پر میں گھوڑا گھننا تے کتنے پیسے مانگتے کتنے پیسے تائے تھی گئے پیسے کتنے گھوڑا میدہ تھی گیا چل مدینے تے کو پیسے دے جے بچ پیسے کو نہیں مدینے جو تے کو میں پیسے چاہ رہا ٹھیک ہے اور سرکار اگھا میں دے پہ وہ عرابی گھوڑا پکڑ کے آندہ اگو رستے جو جب بندہ مل گئے شاید تیرے شہری جو ہوئے نہ ہوئے اتھا مدینے جائیں چند بھئی خیر ہے کیوں دے پیدا پہ کہ نبی پاک نال سودا کی دمی گھوڑا بیچے بھی کتنے پیسے ہیں کتنے پیسے پتی جو جب بندے ہوندے میں اتنے دے دیں بدھاری کسی گھوڑے سے تو بات لالچی بندے کھڑے ہوندے نا ہونا کہ میں کہا تو بناوا تھا حال تب بناوا پیچھے سرکار کو آدھے ہم کو آپ میں دے پہنے ہیں صحیح ان گھوڑا خرید کریں دے نہیں میں کریں دے گال کو مشکوک کرنا بھئی فیصلہ کوئی نہیں کیا آپ نے فرمایا بھئی یہ کیا مطلب ہے سودا طے تھی کہ میں خرید کی دے پیسے مک گئے گن تے کو میں پیسے چاہ کے دے میں نے یہ کیا مطلب ہے گھوڑا خرید کریں دے کہ نہیں بے کریں دے ابھی آ کے ڈاٹھی گا دے یہ تو ہم پھنسنا کہ میں دے انہوں پیسے میں دے وہاں کہ صحیح میں تو گھوڑا بیچے ہی کوئی نہیں مک کر گیا میں گھوڑا بیچے ہی کوئی نہیں آپ نے فرمایا کل کرے ہونے سودا طے تھے تو اتنے پیسے منگے فیصلہ طے تھی کہ گھوڑا میں خرید کر کی دے ہونتے کو پیسے چاہ کے دے منے گھوڑا تو میں دے تو پیسے کھل دے ہونا دے اچھا کوئی گواہ کی اللہ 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 کوئی گواہ ہے واہ واہ سرکار نے فرمایا جیلے تیری میری کال تھئی گئی تریجا تا بندہ ہی کوئی نہ تریجا تا بندہ کوئی نہ موقع تو کوئی بندہ ہوئے تو گواہی دے گئے ہن میں گواہ کو دھو گر گیا وہ آکھا لگا نہیں اگر کوئی گواہی دے گئے چاہ تو میں گھوڑا دے سکتا جے کوئی گواہی نہیں دے گا میں گھوڑا نہیں دے گا نرے تو مکر کیا بندہ اللہ اللہ دیدی پئی ہے حضرت خزیمہ یا کئی خزیمہ ہی پر حضرت خزیمہ آج نبی دے صحابی اللہ یہ گال بات چل دی پئی عرض کرنا کا کیا جھگڑا آپ نے فرمایا میں نے کوئی گھوڑا خرید کی تھا پیسے مک گئے میں کجول مدینے تے کو پیسے چاہ دے ماں کہ ہون پیسے میں دیمن واسطے کھدیاں دا ہمیں رستے جھولیا بندے نال گٹ مٹ تھئی گئے ہن مکریا کرے میں گھوڑا بیچیا کوئی تے ہن آ جائے گواہ گھن جیلے سودا تے کیا تریجا بندہ کوئی نہ جمعو کو گواہ واسطے کیتا کوئی تریجا موقع تے ہوندا تے بندہ گواہ گھنا ہن بھئی گواہ میں کتھوں آنا حضرت خزیمہ نکال سنتے عرابی کو مخاطب اللہ اے سن عرابی میں گواہی دینا میں گواہی دینا میں گھوڑا بیچ دیتا نبی خرید کیا بات کیا بات میں گواہی دینا لے حضرت خزیمہ نے گواہی دے دی تھی ان کی شرط پوری گھوڑا گھن کے مدینے آ نبی سے سجا حضرت خزیمہ اللہ خزیمہ گواہی تجوی دی اٹھا جتا بندہ موقع تے ہو گواہی تجوی دی اٹھا جتا بندہ موقع تے جے عرابی تے میرا سودا طے تھیا تو موقع تے ہاویں کہیں تو موقع تے ہاویں کہیں تے تائیں گواہی کیویں دتی ہے تائیں گواہی کیویں دتی حضرت خزیمہ نے جواب دیتے آقا تہاڈے فرمان مطابق میں آنے ڈٹھے رب کو مننی بتا اے نہ مننا میں آنے ڈٹھے رب کو من کھدے کہ رب ہے نبی آکے ہے کہیں ڈٹھے کہیں ڈٹھے کہیں نہیں ڈٹھا نا تے نہ دس دے نہ دس دے مجھے سے فرمائے کہ میں رب کو رب منے دیتا ہاں
मने दा कहा जो मदीने वाले नबी आके है हक ई वास्ते पहले मदीने वाले नबी को मनना पोस वाह पीछे रब को मने से वाह नत्ता ते को रब कलमा पढ़ावन आया हा कोई जम्मन शादा बंदा उठी के आके मैं को कलमा रब पढ़ा गे मैं को कुरान रब पढ़ा गे कोई है दावेदार नहीं ते को कलमा ही कबाए पढ़ाए कुरान कबाए पढ़ाए नारे तकबीर नारे रिसाल नारे खिलाफ बस फरमाते हैं पहले नबी को मनना पोस नबी ते एतमाद है कि नबी आके अल्लाह है असा के है उहा के हिक असा के हिक नबी आके उनका प्रियो मां कोई नहीं असा के जी कोई नहीं नबी आके उनकी औलाद कोई नहीं असा के कोई नहीं बस जो नबी आता गए असा मने दे अल्लाह सुभान ईमान मदीने वाले ते एतमाद दना बेशक बस मदीने वाले नबी ते एतमाद है तो रब ते एतमाद है मगर न रब कहीं के घर आया कोई नहीं जो मैं रब्बा मेरा कलमा पढ़ ये मेरा कुरान ही भी ये मदीने वाले नबी दिते सुभान अल्लाह ये मदीने वाले नबी दिते हुन कहल बैठा करेंदा हम इथा खुद अब्द सदवे दे हक इथा खुद अब्द सदवे दे उथा रब नाल मिलवे दे जेड़ा रब नाल मिले रब ने किने बयान फरमाए भला भला कुरान को पढ़े सूरत नजम को पढ़े फकाना काबा कौसैन जिਵੇਂ दू कमाना रल गई हक हक वाह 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 दू मफहूम तक दसे त्रीजा मफहूम जेड़ा उलमा लिखे दू कमाना रल गई जिਵੇਂ दू अंगली रल गई वाह हुन ए अंगल इंते नहीं बन सकती ए इंते नहीं आ सकती कर रल फरमाया इंसानी अकल जे तक काम कर सकती है मिसाल दी दू कमाना रल गई हकीकत पूछदे हो रब अदा औ अदना मेरा महबूब इथु ढेर करीब है हक सुभान इथु ढेर करीब है वाह हुन इंसानी अकल इथा जवाब दे गई कि कितना करीब है बस ई वास्ते हद है कोट मिठन के घोट आ गया खाजा ममजार गड़ी शरीफ वाले फरमाया इथा खुद अब्द सदवे दे उथा रब नाल मिलवे दे दिमागे तू चकर दे ये वखरी चाल क्या है मोहम्मद मुस्तफा राज़े खुदा दी कहल क्या पूछदा है इथा मखलूक विच वसदा है उथा रब नाल क्या अल्लाह बस एक वादा की तम आखिरी रिवायत वाह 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 मसी में टाइम ढेर सारा थी गया ना उस तो दीगरी पढ़नी है ना बत फतवा लग वैसी मौलवी साहब की दीगर दी नमाज वेंदी पई है तो बस ये मसला हिक वाकया में तवज्जो दे नाल सुन से हिक रात मिठा मदनी आए अपने हुजरे पाक ईशा गुंबद खजरा दी अम्मा आयशा सिद्दीका दे हुजरे दे जेले सोने नबी आयन ना अम्मा आयशा सिद्दीका डिठे चेहरा मुस्तफा को अर्ज करने मेरे आका थके हुए लग दे अगर इजाजत ले वो तो जिस्म को दबावा चाहिए सुभान जिस्म को सुभान फरमाए अगर तेरा दिल करेंदा पे दबा अम्मा आयशा सिद्दीका ने सरकार दे जिस्म अतहर को दबाया सुभान सरकार को सुकून आ गया जेले सुकून है दरियाए रहमत जोश हक हक वाह पर मैंने आयशा मांग जो मंग से अता करे हक मंग जो मंग से अता करे अम्मा आयशा जी का क्या अर्ज किया आका अल्लाह ने दुनिया की तुसा अता की ते भला आखिरत की मिठे मदनी फरमाया जेनिया दुनिया ते मेरियां बीवियां जन्नत च मेरियां बीवियां हो दुनिया ते मेरे नाल है जन्नत च मेरे नाल हो सोना दुनिया ते तुसा मिले जन्नत च तुसा मिल तो हाक नु कोई बड़ी नेमत अल्लाह बनाई है जो मंगा तो हाक नु कोई बड़ी नेमत है जो मैं मंगा भाई मैं ऐसा कर करना मशवरा करने तक कर अल्लाह अल्लाह मशवरा करने कर के हुन अद्धी रात दा टाइम अम्मा आयशा सिद्दीका फरमांदी है मैं में गुंबद खजरा रही हुजरे पाक जो निकथिया ना ते ई में रियाजुल जन्नत दे विच खड़ी हम रात दा विचाला हा हुन सोचन खड़ गईयां मशवरा करा ता कई देना कई वाह नबी को मंगा ता क्या मंगा मतलब मकाम को देखना होता है ना हुन काउंसलर को कशे मंगसो तो उदे म्यार मुताबिक कोई 100 कुल्ली बना दे इवे हसना ते वजीर आजम आया खड़ा हो उकन को दे म्यार मुताबिक मंगसो ना तो को 120 सोना दे चा म्यार मुताबिक ना ते सैयदुल मुरसलीन को मंगा कहना तो दिवड़ी भाई जात कोई
سب کے رب دے سارے خزانے ایمان سے مٹھے مدنی اعلان فرمائے ہر کہیں کو پتہ ہونا اوتی تو مفاتیح الارض والسماء والارض اللہ نے کائنات میں سارے خزانے کا چابیاں میں کو دے دیتی ہے اللہ اللہ سبحان اللہ کائنات کی کوئی چیزیں جی کو نہیں کری نبی دے ہاتھ باہر ہو تو میں دسے نا کہ جد اللہ نبی دا ہاتھ اللہ دا ہاتھ ہے کہ اللہ دے ہاتھ ساری کائنات ہے کہ جدا اللہ نبی دے ہاتھ کو جد اللہ فرمیدا پیا پیچھے کیڑی شے کٹ کے دیا سی سوچن دی گل ہے تو بیٹھ کے کلے سوچ اللہ دے ہاتھ ساری کائنات ہے کہ اللہ دے نبی دا ہاتھ اللہ دا ہاتھ ہے ہن آ کے ہن نبی دے ہاتھ میں اپنا ہاتھ پہ آدا میرے ہاتھ کی ساری کائنات ہے ہن کیڑی شے میں زمین کٹ گنا آسمان کٹ گنا عرش کٹ گنا لوح قلم کٹ گنا کیڑی شے اللہ کٹ کے دی تے نبی دے ہاتھ کو اپنا ہاتھ فرمایا جو عقیدہ رکھ جی میں اللہ دے ہاتھ ساری کائنات ہے جی میں نبی دے ہاتھ تے ساری کائنات سبحان اللہ ہر ایویں رکھے مطلب نبی تے خدا برابر کی ہاں وہ عطا کرن والا ہے گنن والا ہے وہ بناون والا ہے تقسیم اشتراک لفظی کو آج تک مولوی کو سمجھ نہیں ہے اشتراک لفظی نہیں ہو گئے بے شک وہ ذاتی مالک ہے یہ عطائی مالک ہے جنہ ذاتی تے عطائی دا فرق آندا ہے نا بس کھیز بک ویندے شرک تے بدعت والے مسئلے بک ویندے تے کو آج تک سمجھ نہیں آیا بہرحال ہن کہر بیٹھا کریندا اما عائشہ صدیقہ سوچے دیا کر دل وچ خیال ہے نبی دا سب تو بڑا ہمراز تے میرا بابا ابو بکر سبحان اللہ کیوں نہ بابے کو پوچھا چاہتا اللہ بس نبی جو ونجنا انو تے روزہ پا کے ابو ریاض الجنت انو کی ٹھکرو لکھا کھڑے بورڈ خوخا ابو بکر اللہ خوخا ابو بکر اگر دیکھ بلا ونجے تو بلا دیکھ جتا خوخا ابو بکر لکھا کھڑے جو ابو بکر دا گھر ہے سبحان اللہ سبحان اللہ انو نبی دا گھر ہے انو ابو بکر دا گھر ہے اے بھی مسجد نبی وچ کھلدا ہے او بھی مسجد نبی دے وچ کھلدا ہے یہ درمیان ہی ریاض الجنت واہ واہ بابے کو پہنچ گئی تو پتر اے جھے ویلے کیویں اے جھے ویلے کیویں بابا اج دریائے رحمت جوش اللہ اللہ فرمائے نے عائشہ مانگ جو منگ سے عطا کرے ہاں اور میں کچھ سمجھ نہیں آتی میں سرکار کو کیشا منگا واہ سرکار کو کیشا منگا سبحان اللہ اور ابو بکر صدیق پہ فرمائے تھے پوتری میں کر سرکار کی بارگاہ چ عرض کر آقا جنہ تساں معراج والی رات رب دی بارگاہ چ گئے ہو ایک رب دی ذات ہے بھئی تہاڈی ذات ہے نہ کوئی تری جہان نہ کہیں تری جے کو پتہ ہے رب نال جے تہاڈی گفتگو تھئی ہے وہ گال دسو جیڑی گال تے ڈھیر خوش تھے ہم سبحان اللہ سبحان اللہ تو سجن گال ہی جو کریں دے کہیں گال تے سجن خوش نہ تھیندے نا بس اوہا گال دسو جیڑی گال تے ڈھیر خوش تھے ہم بس اوہا گال دسو مٹھے مدنی دی بارگاہ اما نے جنا اے عرض کیتا ہے نبی سے فرمایا عائشہ لگدا یہ ہے باب ابو بکر نے مشورہ کر رہا واہ واہ عرض کرے دے آقا ہے تے گال ٹھیک پر تساں کیویں بیٹھے فرمایا اے سوچ سوائے ابو بکر دے بیا کہیں ہو ہی نہیں سکتی اے تک سوچ اوہ دی ویندی ہے بیا کہیں دی نہیں ویندی چل عائشہ تیرے نال وعدہ کیتا مون رسائنا جنا رب نال میری گفتگو تھی ہے نا تے میں جیڑی گال کر رہا مقام امت تے ہاں میں جیڑی گال کر رہا مقام امت تے ہاں میں جیڑی گال کر رہا مقام امت تے ہاں وچ رب فرمائے محبوبہ لگدا ہی میں ہے امت دا فکر ڈاٹ ہے امت دا فکر مدن اولاد گناہ پیاری ہوتی ہے اتنی پیو ماں کو اولاد پیاری نہیں جتنی نبی کو امت سبحان پیاری اللہ محبوبہ لگدا ہی میں ہے امت دا فکر ڈاٹ ہے عرض کی تھی مولا جے جے میں ہن تا میں دے جے جے میں ہن تا میں دے اچھا فرمایا محبوبہ بس امت دے معاملے تے کو راضی کرے سبحان اللہ امت دے معاملے تے کو راضی کرے بس عائشہ ای گال تے میں بڑی خوشی تھی سبحان اللہ بس دعا کر محبوب اپنی امت شامل چ کرے سبحان اللہ بس یاد رکھیا کر پارٹی ڈسپلن تے جان دے نا کہ اپنے لیڈر دے خلاف کوئی گال نہیں کرنی پوندی بس اپنے نبی دے خلاف کوئی اپنے لیڈر دے جھنڈے چاہندے بینر لیندے تم تیرا سیاسی حق کے مذہبی حق کے اپنے نبی دے نا دے جھنڈے بھی سبحان اللہ تے بینر بھی جا آدھی بھئی سمجھ لیڈر دے برابر تا سمجھ جانا واہ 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 آدھی بھئی سمجھ
بس یہ چیز ہی نظر آندی پئی ہے میرا دوست شفاعت گناہگاراں دی تھی دوجا ہوندا گستاخ ہوئے تے عبادت گزار ہوئے بخشش کوئی نہیں شیطان کو دیکھ چا عبادت گزار ہے یہ بھی گستاخ تفسیر البیان ہی جاندے موسیٰ کلیم دیکھا شیطان کو نماز پڑھ دے یہ نہ سمجھا کر کہ شیطان نماز کو نہیں پڑھتا پڑھتا ہے وہ نہیں پڑھتا ہے شیطان کو نماز پڑھتا نہیں موسیٰ کلیم فرمائے اوئے رب تے کو مردود بنائے ملون بنائے تیرے تے لعنت فرمائی کہ تو وقت میں نمازاں کھڑا پڑھتا شیطان آ کے گال سن مردود آتا مایا ملون آتا مایا وہ تا معبود ہے نا شیطان دا عقیدہ خدا دے بارے غلط کوئی نہیں اگر غلط عقیدہ تے نبیاں دے بارے ماریا بندے نبیاں دی عزت دے پارو نبیاں دی عزت دے پارو بن بھائی گال نسی جو نہ چونکہ مسئلہ آ گیا حضرت محی الدین ابن عربی سبحان اللہ سنیا تے بہت بڑے بزرگ ہیں انہاں فرمائے توحید تے جڑے مقام تے شیطان پہنچے کوئی نہیں پہنچا لیکن اے الگ گال ہے اے توحید رب کو قبول کوئی نہیں رب قبول نہیں کرے گا رب آدھے عبادت میں نہیں تعظیم میرے نبیاں تے شیطان آ کے عبادت اتنے نہیں تعظیم ہی تو آپ بھی آکھے میں بات ہی نہیں کریں میں بات ہی چھیکڑی گال بھائی دسی چلو کال ڈھک دے گئے تفسیر البیان والے موسیٰ کلیم کے کول آیا شیطان میں رب کو مناونا چاہنا پوچھ رب کو میرے نال منی دے میں رب کو مناونا چاہنا موسیٰ کلیم نے گال کی واللہ شیطان پوچھا میری گال کی تھی بات منی دے میرے نال بالکل رب آ کے میں منے وہ منی دے تو میں منے کی میں کوئی جرمانہ کوئی سزا کوئی کفارہ رب فرمائے چلو آدم کو سجدہ ناسی کیتا ہن تو آگ چا آدم دے مزار تے لگا بنے اون دے مزار کو سجدہ کرے چا میں رب راضی تھی ویسا آگے نہ ہنگ لگے نہ پھٹ دے تے رنگی چوکھا بس آدم دے مزار تے لگا بنے سجدہ کرے چا میں معاف کر دے سا شیطان آکے بات گالو ہاں میرے عقیدے چ مزاراں تے ونجنی جائز کوئی نہیں لوگاں کو ہٹکیندا وطن مزاراں تے ونجا ہے نا تے آپ ون کھڑا تے پارٹی والے کیا سے صاحب کو ہٹکیندا ہمیں آپ کیا کھڑا یہ تو میری پارٹی بناون والی گل یہ تو پارٹی ختم کرن والی گل ہے ہن پارٹی تو میں نہیں منیندا میرے اتنے کارکن ہیں لہذا رب راضی تھی وے نہ تھی وے مزار تے میں نہیں ویندا تو دوستو بس وہ دسنا ہے گستاخ دی کدی بخشش کوئی نہیں چور ہیں زانی چکر بدماش جو ہے نبی دی گستاخی نہ کرے جڑے نبی والے ہیں نبی دے اہل بیت ہیں تے نبی دے اصحاب ہیں تے نبی دے اولیاء ہیں کوئی غوث کتب انہاں دی گستاخی بس گستاخ دی کدی بخشش کو نہیں بخشش صرف گناہگار اللہ تعالی سب نبی دی بخشش عطا فرماوے